صدیق جس نو کہندے صدیق جس نو کہندے صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا جس سب تو پہلے کی توجہ جس سب تو پہلے کیتا جس سب تو پہلے کیتا اقرار مصطفیٰ دا جس سب تو پہلے کیتا اقرار مصطفیٰ دا صدیق جس نو کہندے اور اسلام نو ضرورت جس ویلے پیش آئے اسلام نو ضرورت جس ویلے پیش آئے اسلام نو ضرورت جس ویلے پیش آئے ہر چیز لے کے آیا ہر چیز لے کے آیا ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا صدیق جس نو کہندے صدیق کولو تینو پسند کیے پوچھیا صدیق کولو تیری پسند کیے پوچھیا صدیق کولو تیری پسند کیے دسیا صدیق اکبر دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا صدیق جس نو کہندے مصطفیٰ نو جس نے نہ منیا یارو یاران مصطفیٰ نو تریسل اس نے کیتا تریسل اس نے کیتا انکار مصطفیٰ دا تریسل اس نے کیتا تریسل اس نے کیتا انکار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا جس نے کیتا جس سب تو پہلے کیتا اقرار مصطفیٰ دا صدیق جس نو کہندے صدیق جس نو کہندے او یا
سب تو پہلے کیتا اقرار مصطفیٰ